قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال ربكم ادعوني استجب لكم۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہان سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سنو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، سورہ المومن دی آیت نمبر 60 نو میں احباب دے سامنے تلاوت کیتا ہے۔ اللہ فرماندے نے کہ تواڈے رب نے کہا ہے میرے کولو منگو میں تواڈیاں دعاواں نو قبول کراں گا۔ دعا دا معنی پکارنا منگنا۔ عبادت دیاں کئی قسماں نے، جویں قیام عبادت، رکوع عبادت، سجدہ عبادت ہے، زکوٰۃ عبادت ہے، حج عبادت ہے، صدقہ خیرات عبادت ہے، نظر و نیاز عبادت ہے۔ اسی طرح ہی دعا بھی عبادت ہے۔ ابو داؤد دے اندر روایت موجود ہے 1479 نمبر روایت میرے مصطفیٰ فرماندے نے الدعاء هو العبادہ، فرمایا دعا ہی عبادت ہے۔ اس واسطے عبادت صرف اللہ دا حق ہے۔ او التحیات للہ والصلوات للہ والطیبات للہ، جس لحاظ نال بھی ہوئے او دی اندر غیر اللہ دا حق نہیں، صرف اللہ رب العزت دی ذات واسطے وے۔ جڑا بندہ اللہ تو علاوہ کسی دوسرے نو پکار دے، اللہ رب العزت فرماندے نے انہاں دا پکارنا بالکل بیکار ہے۔ اللہ خالق کائنات اپنی کلام پاک دے اندر اس باب دا اعلان فرماندے نے
اللہ فرماندے نے والذین تدعون من دونہ لا یستطیعون نصرکم ولا انفسهم ینصرون۔ سورہ الاعراف آیت نمبر 197 دی اندر اللہ فرماندے نے جڑے لوگ اللہ تو علاوہ غیران دے کولو دعا کر دینے التجا کر دینے اللہ فرما دینے انہاں دی مدد دی طاقت نہیں رکھ دے بلکہ تے اپنی آپ بھی مدد نہیں کر سکدے۔ دوسرے مقام تے اللہ فرما دینے یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا۔ اللہ فرماندے نے جنہاں اللہ تو علاوہ تسی پکار رہے ہو التجامہ کر رہے ہو دعامہ کر رہے ہو اللہ فرماندے نے لن يخلقوا ذبابا انہاں نے تے ایک مکھی بھی پیدا نہیں کی تھی۔ اللہ فرماندے والا بھی جوتا لہو فرمایا سارے اکٹھے ہو جان مکھی انہاں دے سامنے کھانا پیا ہوئے اس کھانے دے وچوں ایک ذرہ اٹھا کے لے جائے او دے کولوں او بھی نہیں چھڑا سکدے۔ اللہ فرماندے نے ضعف الطالب والمطلوب فرمایا جیڑا منگی جاندے جنہ او کمزور ہے تے جدے کولو منگیا جا رہے ہے او بھی او نہیں کمزور ہے۔ اللہ اکبر اللہ غور کر سونے ویرا توجہ کرنا اللہ اکبر اس واسطے جدوں بھی منگنا ہے شاہ زور کولو منگنا ہے کمزور کولو نہیں منگنا۔ ساری کائنات دے خالق تے مالک اگے ہاتھ اٹھانے نے اوے اللہ کولو ہور منگ ہور تو نہ منگ کمزور عقل والیا کمزور تو نہ منگ بے مثال اس دی جناب اپنی مرضی نال دیندا اولاد اور غیراں کولو منگ دیا کر کچھ سنگ اللہ کولو منگ یارا ہور منگ کمزور عقل والیا کمزور تو نہ منگ اے منگن والا ویکھو اے سارا جگ جے دین والا میرا کلا رب جے اے ہر ویلے اسے شاہ زور کولو منگ کمزور عقل والیا کمزور تو نہ منگ جے رزق لبنا چاہنا اے رحمان والیا رزق دین والا جے اکوئی علا اے فوت شدہ ولی تے گور تو نہ منگ کمزور عقل والیا کمزور تو نہ منگ۔ اللہ فرماندے نے ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فرمایا اللہ نو چھڑ کے جڑے غیراں کو تسی منگ رہے ہو اللہ فرماندے نے اے بھی تہاڈے ورگے بشر ہی سن اے بھی تہاڈے ورگے بندے ہی سن۔ اللہ دا قرآن سورہ احقاف اللہ فرماندے نے وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَن دُعَائِهِمْ غَافِلُونَ۔
اللہ فرماندے نے جڑا اللہ نو چھڈ کے غیراں دے بوئیاں تے جاندا ہے فرمایا او دے نالوں وڈا گمراہ انسان ہی کوئی نہیں دعا کرنی ہے تے عرشاں والے رب کو کرنی ہے کیوں جڑے قبراں اندر پے نے اے موت دا ذائقہ چکھ چکے نے تے جڑے مر جاندے نے او ساڈیاں دعاواں دے محتاج نے بلکہ ساڈیاں دعاواں نہیں سن سکدے اللہ فرماندے نے انک لا تسمیع الموتى سورہ روم دے اندر اللہ فرماندے نے سونیا محبوبہ تسی اینو مردیاں نو نہیں سنا سکدے سورہ الفاتر اندر فرمایا وما یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور اللہ فرماندے نے جی میں انا تے ویکھن والے برابر نہیں نے فرمایا جی میں اندھیرا تے روشنی برابر نہیں پاک پیغمبر علیہ السلام دی جی میں فرمایا سایہ تے دھوپ برابر نہیں فرمایا اے جی میں زندے تے مردے برابر نہیں اللہ رب العزت فرماندے نہیں ہوئی معاملہ لوگوں کائنات دی اندر بسنے والوں جڑے قبر اندر ٹر جاندے نے کسے دی سن سکدے نہیں سن سکدے پکارنے تے عرشاں والے رب نو پکارنے اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ فرماندے نے جدو میرے بندے میرے محبوبہ تیرے کولو میرے متعلق سوال کر دینے انہاں نو کہہ دیو کہ میں تہاڈے بڑائی قریب ہاں اللہ سونے کنہ کو قریب میں فرمایا نحن اقرب الیہ من حبل الورید میں تہاڈی شارگ نالوں بھی تہاڈے نزدیک ہاں اللہ فرماندے نے ادعوا ربکم تضرعا وخفیا اپنے رب کو منگیا کرو دعاواں کریا کرو جناب گڑ گڑا کے تے خفیہ طور تے او دے کولو منگیا کرو میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہے ہے فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین اللہ فرماندے نے لوگوں میرے کولو دعاواں کریا کرو میرے کولو التجاواں کریا کرو اللہ فرماندے نے میں تواڈیاں دعاواں قبول بھی کرانگا فرماندے جیڑے لوگ تکبر کر دینے میری عبادت تو یعنی میرے کولو نہیں مانگ دے اللہ فرماندے نے دعا کولو منہ موڑنے والے فرمایا میں کالو نانو جہنم دہک دی ہوئی جہنم دے اندر داخل کرانگا
गौर करो सोने वीरा तवज्जो करना, दुख आवे मुसीबत आवे परेशानी आवे ते अरशां वाले रब दा दरवाजा खड़काया कर। अल्लाह अकबर। आओ लोगो अगर बीमार जे ते बीमारां दी दुआ करो अरशां वाले रब तो, और रब शिफावां अता फरमाएगा। अगर तैनू डॉक्टर हकीमा तबीबा ने जवाब दे दिते ने ते आ अरशां वाले रब दे बूवे ते आ जा। अल्लाह दी कसम आ मैं तैनू एक बीमार वखावां, ओ एक दिन दा नहीं, 2 दिनां दा नहीं, 1 साल दा नहीं, बल्कि 18 सालां दा बीमार है। अल्लाह अकबर। अल्लाह हजरत रहमत सलामुल्लाह अलैहा उठा करके हजरत अयूब अलैहिस्सलाम नु पिंडो पिंड ते जंगल अंदर डेरे लगा दिते ने। अल्लाह अकबर। अल्लाह लोकां दे घर अंदर काम काज करके अपने खामद वास्ते 2 टुक रोटी दे लै करके आंदियां ने। एक दिन जा रही ने ते रस्ते दे अंदर वेखिया न एक बुजुर्ग हथ अंदर सोटी पकड़ी हुई है, तस्बीह पकड़ी हुई है ते दूरों ही आवाज़ां दे रहे है रहमत रहमत मेरी गल ते सुन। बीबी रहमत ने इंज पिछा परत के वेखे आए कौन है जड़ा मेरे ना तो वाकफ है। अल्लाह अकबर। इहो जा दज्जाल एवें ही धोखा फराड कर देने। कह लगा बीबी तू ना दी गल करनी असी ते सारियां गल्लां दी जानी जान। अल्लाह अकबर। अल्लाह जिवें इत्थे भी फिरदे ने जो चाहो सो पूछो, अपने मुकद्दर दे बारे खबरां लवो, बकवास करदे ने, गलत बोलदे ने। हजरत रहमत फरमान लगियां की गल खैर है। अल्लाह अकबर। अल्लाह कहंदा बीबी तू ना दी गल करनी है, मैं तां तेरे घर दे हालात तो भी वाकफ हां। तेरा खामद बीमार है ते 18 सालां तो बीमार है। हजरत रहमत फरमादियां ने दिल अंदर हसरत जी आ गई, चलो कोई दुआ ही करेगा। अल्लाह अकबर। अल्लाह कह लगा शिफा चाहते हो फलां बुजुर्ग दे नाम दा चढ़ावा चाड़ दो, शिफा मिल जाएगी। बीबी रहमत फरमादियां ने वे अल्लाह दिया बंदे जदों साडे कोल शहाना जिंदगी ते हालात सन असां उदों कदी चढ़ावे नहीं चाड़े ते अज ते साडे कोल शै ही कोई नहीं। अल्लाह अकबर। अल्लाह कहंदा हकीर तो हकीर चीज एक मक्खी दा चढ़ावा चाड़ दिओ तां शिफा मिल जाएगी। बीबी रहमत हजरत अयूब को लौंदियां ने आके कह लगियां वे अल्लाह दिया बंदिया अज एक बुजुर्ग टकरे ते बड़े ही करनियां वाले टकरे जेड़े मेरा नाम ही जानदे सन ते तेरा नाम ही जानदे सन। अल्लाह अकबर। ते अयूब फरमांदे ने ओ कहंदा की सी, कहंदा सी फलां बुजुर्ग दे नाम दा चढ़ावा चाड़ दिओ ते शिफावां मिल जाणगियां। हजरत अयूब फरमांदे ने रहमत मैं इसे बीमारी नाल जान ते दे देंगा पर अपने अल्लाह नाल शिरक कदी नहीं करांगा। हजरत रहमत फरमांदियां ने हजरत फिर रब कोलो शिफावां मंग क्यों नहीं लेंदे, फिर अल्लाह कोलो दुआवां कर क्यों नहीं देंदे। हजरत अयूब फरमांदे ने रहमत मैं दुआ करा अल्लाह मुड़ेगा भी नहीं, अल्लाह शिफावां भी दे देगा पर रहमत डर लगदा है कि अल्लाह ये न कह छड़े। अयूब जिन्नी देर तक तंदरुस्ती वेखी से ही उन्ना चिर ते बर्दाश्त करे। हजरत अयूब अलैहिस्सलाम एक दिन बैठे हुए ने अरशां वाले रब अगे इल्तजामा कर देंदे ने। अल्लाह दा कुरान बोले फरमाया वा अय्यूब इज़ नादा रब्बहू रब्बहू अन्नी मस्सनी अज़्ज़ुर्रु व अन्ता अरहमुर राहिमीन।
حضرت ایوب علیہ السلام نے عرشاں والے رب اگے التجاواں کر دیتی نے اللہ سونے ویکھ میں تکلیفاں دے اندر گرفتار اللہ بیماریاں نے کیرے پا لینے اللہ جے تو میرے حال تے رحم نہ کرے تے اللہ کون کرے گا اللہ فرماندے نے میرا ایوب ایڑی زمین تے مارو نا اللہ سونے کی ہوئے گا فرمایا ایڑی تے مار حضرت ایوب نے ایڑی زمین تے ماریے اللہ نے ایک ٹھنڈے پانی دا چشمہ ایک گرم پانی دا چشمہ جاری کر دیتے اللہ اکبر اللہ سونے انہوں کی کرن فرمایا میرے ایوب ٹھنڈا پانی پی لو تے اندر دے دکھ مک جان گے گرم پانی نال نہا لو تے میں رب بار دیاں ساریاں بیماریاں دور کر چھڑاں گا وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي استجب لکم اللہ فرماندے نے آؤ منگو تے صحیح میں قبول کرانگا میں تہاڈیاں دعاواں قبول کرانگا التجاواں تے کرو نا اللہ اکبر اللہ میرے ویر غور کرنا شفاواں دیندئی تے میرا رب دیندئی قید خانیاں چو رہائیاں دیندئی تے میرا رب بھی دیندئی پوچھیں گا دلیل کیے غور کر سونے توجہ کرنا آئے نبی اللہ رب العزت نے پیغام دے دیتے کہ اس قوم تے ہن میرا عذاب آن والا ہے پر اللہ نے اجے جان دیا اجازتہ نہیں دیتیاں اے علاقہ چھوڑ جان دا حکم نہیں دیتا اپنی مرضی نالی حضرت یونس علیہ السلام اس بستی نو چھوڑ کے چلے جان دینے انہا پینڈ والے نے رال کے سلامہ کیتیاں تے عرشاں والے رب کو معافیاں منگ لیاں نے اللہ رب العزت نے عذاب دور کر دیتے نے حضرت یونس علیہ السلام کشتی دی اندر بیٹھے نے تے دوسرے کنارے تے جانا چاندے نے جدو کشتی این درمیان اندر پہنچ دیئے تے جناب کشتی نو ہچکولے لگنے شروع ہو جاندے نے جڑا ملا بڑا سیانا سی کہن لگا ساڑی کشتی دے نال ایو جے حالات او دو بندے نے جدو کوئی غلام اپنے آقا نو ناراض کر کے آ جاوے حضرت یونس علیہ السلام فرماندے نے ویرے پھر او میں جڑا اپنے رب دی مرضی تو بغیر میں علاقہ چھڑے آیا ہاں لوگ کہن لگے حضرت اسی تے اللہ دے نبی ہو اللہ اکبر اللہ گل تو تکرار تک پہنچی نا تے حضرت یونس علیہ السلام فرماندے نے قرآ پالو نا پہلی مرتبہ قرآ پایا تے حضرت یونس علیہ السلام دا نا نکلے ہے دوسری مرتبہ بھی جدو تیجی واری نا نکلے نا تے اللہ اکبر کہندے ہوئے دریا اندر چھلانگ لا دیندے نے اگوں اللہ رب العزت نے وحیل مچھلی نو حکم دیتا ہے مچھلی یہ خوراک میں رب تینوں صبح شام کھان لی دینا مگر میرا ایک بندہ رہے انہوں اپنا لکمہ نہیں بنانا انہوں اپنی خوراک نہیں بنانا بلکہ تیرا پیٹ میں دے واسطے جیل خانہ بنا چھڑے اللہ اکبر حضرت یونس علیہ السلام سدھے مچھلی دے پیٹ دے اندر غور کرو سونے امیرہ توجہ کرنا نہ رشتہ دارہ نو پتہ ہے نہ یاراں بیلیاں نو پتہ ہے کوئی انج دے مواصلاتی نظام بھی کوئی نہیں اللہ اکبر کہ کسے نو خبر تے اطلاعی مل سکے حضرت یونس علیہ السلام اللہ دا قرآن بولے فرمایا وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین
حضرت یونس علیہ السلام نے التجاواں کیتیاں. اللہ دا قرآن کہندا ہے راتاں دے اندھیریاں دے وچوں بلایا. حضرت یونس علیہ السلام نے سمندر دیاں تہواں دے بھی اندھیرے, مچھلی دے پیٹ دے بھی اندھیرے, پانیاں تے راتاں دے بھی اندھیرے, اندھیریاں وچوں میرا یونس عرشاں والے رب اگے التجاواں کر رہے. اللہ تو پاکے, اللہ تو پاکے, میں اپنی جان تے ظلم کر بیٹھا ہاں. اللہ اکبر. کدی کیا کرو دے دروازے تے آ کے اللہ غلطیاں اندھا ڈھیر لے کے میں تیرے در تے آ گیا, معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا, تیرا نام پکاریا. جدو بلیاں ٹلیاں کر کے اکھاں گلیاں کر کے او دے سامنے التجاواں کرے گا تے میرا رب کی کہندا ہے, اوے ہاں ہاں بندے تو ہے آیا, میں بڑا غفار ہاں, تو غلطی کر کے معافی منگ لئی, ہن میں تیرا یار ہاں. اللہ فرماندے نے آ گئی ہیں. اللہ اکبر. اللہ اس در تے آئیں جتوں خالی کوئی نہیں جاندا. حضرت یونس علیہ السلام فرماندے نے اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا ہاں. اللہ اکبر. اللہ غور کرو سونے توجہ کرنا. اللہ فرماندے نے فاستجبنا لہو, پھر اسا قبول کیتیاں دعاواں کیوں نہ کر دے. اللہ فرماندے نے وقال ربکم ادعونی استجب, وعدہ کیتا ہے میرے تیرے رب نے. وہ لوگاں دے وعدے خلافی کرم دی اندر جناب بات سمجھ آ سکتی ہے کہ بندے دے وعدے اندر خلاف ورزی ہو سکتی ہے, مگر اس رب نے وعدہ دے چھڑے ہے. کائنات دے خالق تے مالک نے فرمایا آؤ میرے دروازے تے میرے کولو منگو, میں تہاڈیاں دعاواں قبول کراں گا. اللہ اکبر. اللہ فرماندے نے فاستجبنا لہو وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ. اللہ فرماندے نے میں اپنے یونس دیاں دعاواں قبول کیتیاں, پھر اس غم تو میں نجات دے دیتی ہے. اللہ سونیاں کہن والے کہہ سکدے نہیں ہوتے نبی سی او دیاں سن لیاں. اللہ فرماندے نے وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ. فرمایا جی میں یونس نے میرے کولو منگے ہے, اج دا کوئی مومن بھی میرے بوے تے آوے میں رب او دیاں بھی پریشانیاں دور کر چھڑاں گا. وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین. اللہ اکبر. غور کر سونے ویرا توجہ کرنا. اللہ اکبر. اللہ عرشاں والا رب بیماریاں تو شفاواں بھی دیندا ہی تے میرا رب دیندا ہے. قیداں دے اندر پھسے ہوئے لوکاں نوں رہائیاں دیندا ہے تے میرا رب بھی دیندا ہے. اللہ اکبر. اللہ سونے آج زمانے نے ٹھکرا دتا ہی عرشاں والے رب دے دروازے تے آنا. اللہ اکبر. اللہ بھی قسمیں اولاداں بھی دیندا ہے تے میرا تیرا رب بھی دیندا ہے. فرمایا یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء عقیما. اللہ اکبر. اللہ دیتا پتر ذات الہی نی, تو دیندی پھر دہائی نی, او میری پیراں بوٹی لائی نی,
نہ ایڈا ظلم گزارنی ایک دن مر جانا اللہ باج نہ غیر پکارنی ایتھے نہیں رہنا جے دیوے تے دیندائی اللہ نی تو اسے تے رکھ تسلانی دا کدی بھی نہ چھڑی پلانی تیرا ہو جاؤ بیڑا پارنی ایک دن مر جانا اللہ اکبر لاتیاں دے وے تے عرصہ والے رب دی مرضی پتر دے وے تے او دی مرضی اولاد دین دئی تے میرا تیرا رب دین دے اللہ تو سوا کوئی اولاد نہیں دے سکدا آویک نہیں کلا دا نبی ہے اللہ اکبر لا چھوٹی جی معصوم بچی ہے انہوں بند کر دیتا ہے کمرے دے اندر باروں تالا لا کر کے چابی جیب اندر پا لیں دینے اللہ اکبر لا تے لمبے سفر تے نکل گئے نے اللہ اکبر لا جو دو یا 3 دن گزر گئے نا پھر خیال آیا یار بچی کمرے اندر بند کرے آیا ہوا چابی جیب اندر تالا لگے ہے مریم تے مار کھپ گئی ہوئے گی او تے بکھاں پیاساں نال جان دے چکی ہوئے گی حضرت زکریا علیہ السلام دوڑے جلدی دنال اللہ اکبر اللہ جناب مقصد اقصی بیت المقدس دے اندر جو حضرت زکریا علیہ السلام دا خیمہ جا کمرہ او دے قریب ہوندے نے آ کر کے جدو دروازہ کھولے آنا تے حضرت مریم دے سامنے بے موسم پھل پے ہوئے ویکھے نے کرتے پھل پے ہوئے ویکھے تے فرماندے نے انا لکی ہاذا انا لکی ہاذا مریم پھل کتھوں آئے نے کنڈا لگیا ہوئے ہے دروازہ بند تالا چابی میری جیب دے اندر کوئی روشن دان نہیں کوئی کھڑکی نہیں پھل کتھوں آئے نے اگوں مریم بھی یہ نہیں کہندی حضرت تہاڈے جوڑے آندے صدقے تہاڈے طفیل تہاڈے وسیلے نہیں فرماندی ان قالت ہوا من عند اللہ بند کمرے چ مریم نو پھل کون دیندا ہے جڑے اوندے منن والے نے او تے بولے آجے بند کمرے چ پھل کون دیندا ہے اللہ دیندا ہے اللہ اکبر فرماندی ان قالت ہوا من عند اللہ مینوں اللہ بھی طرفوں ملے نہیں اللہ نے میرے واسطے بھیجے نے جدو حضرت زکریا علیہ السلام نے گل سنی نا تے عرشاں والے رب نال کھیڑے پہ جاندے نے فرماندے نے اللہ جے بند کمرے وچ مریم نو بے موسم پھل دے سکنے تے اللہ مینوں بڑھیپے وچ اولاد کیوں نہیں دے سکدا اللہ اس آخری عمر اندر مینوں اولاد کیوں نہیں دے سکدا غور کرو سونے ویرا توجہ کرنا حضرت زکریا علیہ السلام التجاواں پہ کر دے رہے اللہ فرماندے نے میرے زکریا میں تیریاں دعاواں سن لیاں نے اللہ سونیا رزلٹ کی کڈے آجے فرمایا زکریا پتر بھی دیواں گا تے او دا نام بھی میں آپ ہی رکھاں گا یحییٰ دا نام رکھے آجو حضرت زکریا علیہ السلام نو 86 سالاں دی عمر دے اندر اللہ نے حضرت یحییٰ علیہ السلام عطا فرمائے نے نہ سمجھ آوے تے ابراہیم علیہ السلام دی زندگی ویکھیا کرنا اللہ اکبر 80 سالاں دی عمر دا بزرگ ہو گیا ہے حضرت ابراہیم علیہ السلام دا بی بی سارا نے حضرت حاجرہ دے نال نکاح بھی کر دیتا ہے شاید اللہ دے چوئی اولاد عطا فرما دے ادھر التجامہ بھی جاری نے ربی حبلی من الصالحین ربی حبلی من الصالحین اللہ مینوں نیک بیٹا عطا فرما دے کتھے یاد آئے مولانا عبد الرشید مجاہد آبادی حافظہ اللہ تعالی دعا کرو اللہ اس ولی کامل نو صحت والی لمبی زندگی عطا فرما دے لوگ آئے کہنے لگے حضرت بے اولاد
اولاد کوئی نہیں، کافی دیر گزر گئی، کوئی نسخہ ہی دسو، کوئی وظیفہ ہی دسو۔ اللہ اکبر فرماندے نے پڑھیا کرو استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ۔ اللہ اکبر، اللہ فرماندے نے وظیفہ پڑھیا کرو۔ اے اللہ بے قرآن چو بھی ثابت حضرت نوح علیہ السلام کو قوم آئی سی، نبی نوح بیٹیاں ہی بیٹیاں رہ گئیاں نے، پتر کوئی نہیں، فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ۔ فرمایا استغفار کریا کرو، اللہ پتر عطا فرمائے گا۔ مولانا صاحب فرماندے نے بیٹا اے وظیفہ کریا کرو نا۔ اللہ اکبر، اللہ نوجوان دس دے میں اس دن تو وظیفہ کرنا شروع کر دیتے، اللہ نے مینوں اولاد نال سرفراز فرما دیتے۔ سونے منگتے سیو دے دروازے تے آتے سی نا۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے ربی حبلی من الصالحین، اللہ نیک بیٹا عطا فرما دے۔ اللہ فرمان دے ابراہیم سا قبول کر لیا، فبشرناہ بغلام حلیم۔ ایو جیا بردبار بیٹا دے آنگے، گردن تے چھری بھی رکھ دے میں سی نہیں کرے گا۔ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ۔ اے آ سونے اگر تنگیاں مصیبتاں پریشانیاں نے گھیرے پالنے، عرشاں والے رب اگے آ کے التجاواں کر، غور کر سونے توجہ کرنا۔ اللہ اکبر، اللہ اگر معاشرے نے تیرا جینا تنگ کر دیتے، عرشاں والے رب اگے آ کے التجاواں کر، اللہ آپ پہ ہی اسباب پیدا فرما دیندے نے۔ غور کر سونے توجہ کرنا، وے کونے میری تیری امی سیدہ عائشہ صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر، اللہ جناب منافقین نے بہتان بازیاں شروع کر دیتی ہیں۔ ان اندر میرے پاک پیغمبر دے کچھ صحابہ بھی موجود نے، حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ، مصطح بن اساسہ رضی اللہ تعالیٰ عنہ، حمنہ بنت جاش رضی اللہ عنہ۔ اے میرے پاک پیغمبر دی ایک صحابی آتے، دو صحابی بھی انہاں منافقاں دے نرغے دے اندر آ گئے نے، جنہاں نے کہنا شروع کر دیتا ہے جی کوئی نہ کوئی گل تے ضرور ہے۔ اللہ اکبر، امی عائشہ دے متعلق تو انتاں تے الزام تراشیاں تے بہتان بازیاں شروع کر دیتی ہیں۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام مدینے اندر تشریف لے کے آئے نے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے ہر نماز تے جناب کوئی نہ کوئی فتنہ کھڑا ہو جاندے، ہر نماز تے کوئی نہ کوئی مسئلہ کھڑا ہو جاندے، تلواراں تک نکل آندیاں نے۔ کچھ لوگ امی عائشہ دے حق اندر بول دے نے، دفاع دے اندر، کچھ لوگ امی عائشہ دی مخالفت اندر گلا کر دے نے۔ میرے پاک پیغمبر بھی پریشان ہو چکے نے، وہی بند ہو چکی ہے۔ اللہ اکبر، غور کریوں سونے توجہ کرنا۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اگے پاک پیغمبر گھر اندر آیا کر دیتے، آ کے فرمایا کر دے کلمینی یا عائشہ، کلمینی یا عائشہ، عائشہ میرے نال گلاں تے کرنا، عائشہ تو میرے نال گلاں کرے میرے دل نو سکون مل جاندا ہے۔ امی عائشہ فرما دی ان پاک پیغمبر گھر اندر آندے نے، آ کے حال چال پوچھ دے نے، میں کہنی الحمدللہ۔ میرے پاک پیغمبر انجی واپس ٹر جاندے نے، کوئی محبت پیار دی گل ہی کوئی نہیں رہ گئی۔
امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرما دیا نے میں ایک دن تھوڑی جی جرت کر کے پاک پیغمبر کو لوں سوال کرنی فرمایا سونے محبوبہ جی اجازت دے وہ تے میں اپنے ابے صدیق دے گھر اندر جانا چاہنی امی ایسا فرما دیا نے اگے میں جدوں بھی اجازت منگیا کر دی میرے پاک پیغمبر منع فرما دیں دے عائشہ میں تیرے نال جاواں گا یا عائشہ کل نہیں جانا آپا پھر چلیں گے کوئی بہانہ میرے مصطفیٰ بنا دیں دے امی ایسا فرمان دیا نے میں تے وہی گلاں سوچ رہی سا ادھروں میری زبان چو لفظ نکلے نے میرے نبی فرمان دے نے جا ایسا ٹر جا ایسا چلی جا امی ایسا فرمان دیا نے میں سوچ رہی ہوں آج پاک پیغمبر نے کیویں رکھے جائے انداز نال مینوں اجازتاں دے دیتی نے امی ایسا فرمان دیا نے میں جئی اپنے باپ صدیق دا دروازہ کھٹکایا اللہ اکبر اللہ میرا باپ دروازے تے آیا ہے جدو مینوں ویکھیا نا تے ویکھ کے فرماندے نے عائشہ اپنی مرضی نال آئی ہے تے ایتھوں ہی واپس چلی جا صدیق دے گھر اندر تیرے واسطے جگہ کوئی نہیں عائشہ صدیق دے ویڑے تیرے واسطے جگہ کوئی نہیں امی عائشہ فرماندیاں نے نہیں ابو میں پاک پیغمبر کو لو اجازتوں لے کے آئی پاک پیغمبر علیہ السلام دے دیوانے دروازہ کھول دیتا ہے امی عائشہ صدیقہ اندر داخل ہو گئی نے دن گزرے ایام گزرے امی عائشہ فرما دیا نے لرزے دا بخار میرے جسم تے تاری ہے اللہ اکبر اللہ سر دے وال گرنا شروع ہو جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن ادھروں گزرے اگو حضرت اسماء مل دیا نے پاک پیغمبر فرماندے نے این اختو کیا اسماء این اختو کیا اسماء اسماء تیری بہن عائشہ کتھے وے حضرت اسماء فرماندیاں نے سونے آؤ چار پائی نال چار پائی لگی پئی ہے لرزے دا بخار تاری ہے میرے پاک پیغمبر مسجد دی اندر آئے نے انج میرے محبوب نے اپنے گوڑے مبارک دی اندر سر دے لیندے نے اور پاک پیغمبر علیہ السلام اچھی اچھی رون لگ پیندے نے صحابہ جمع ہو جاندے نے فرماندے نے سونیا اتنا پریشان نہ ہو وہ بخار ہو جائے گا طبیعت خراب ہو جائے گی پاک پیغمبر علیہ السلام فرماندے نے علی یار تو دس عائشہ دے بارے تیرا کی خیال ہے حضرت علی فرماندے نے سونیا بیوی اللہ نے تو انو اگے بھی دیتیاں نے اللہ اور بھی دے دے گا عائشہ بچ اگر کوئی شک شبہ نظر آندہ دیتے طلاق دے کے فارغ کر دے نا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عمر تو دس تیرا عائشہ دے بارے کی خیال ہے حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے سونیا محبوبہ تو انو پتہ ہے میرا تصور عمر کہندہ ہوئے گا سونیا عمر جدوں بول دے اللہ عثمانہ تو قرآن نازل کر دیندے جدوں تو انو مشورہ دیندے بے شمار دلیلہ موجود نے اللہ عثمانہ تو وہی نازل کر دیندے حضرت عمر نو میرے نبی فرماندے نے عمر تو دسنا فرمایا حضرت عمر فرماندے نے سونیا ایک گل دا جواب مینوں تسی دیو نا کہ عائشہ دے نال نکاح تساں اپنی مرضی نال کیتا ہے یا اللہ دی مرضی نال کیتا ہے فرمایا عمر مسلسل 3 راتاں عائشہ دی تصویر جبرائیل حریر دے کپڑے اندر لپیٹ کے میرے کو لے ہوندے تے کہندے ہی اللہ کا یا محمد سونیا تو آڑی دنیا تے بھی بیوی ہے کل جنت اندر بھی بیوی ہوئے گی حضرت عمر فرماندے نے سونیا پھر خوش ہو جاؤ اور رب کدی بھی تہاڈے حرم وچ فاحشہ عورت نو داخل نہیں کرے گا میرے نبی فرماندے نے عمر جوانی مانے فرمایا سونیا پھر بھی جاؤ کرو پتہ کر لونا حضرت سلمہ گل میرے نبی آندے نے سلمہ تو دسنا عائشہ دے بارے تیرا کی خیال ہے سونیا محبوبہ سوکن تے مٹی دی مان نہیں ہوندی مگر جے عائشہ دی گل کر دے ہو عائشہ ایک سونے دی ڈلیا دی طرح ہے میں عائشہ چ جرم نہیں ویکھیا سونیا میرے نالو قریب او دی لونڈی بری رہے او دے کولو پوچھ لو آقا فرماندے نے بریرہ دس عائشہ دے بارے کی خیال ہے حضرت
بریرہ فرماندیاں نے سونیا محبوبہ عائشہ آٹا گن دی سو جاندی ہے بکریاں دا آٹا کھا جاندیاں نے ایڈی پولی خاتون کدی بھی ایسا ہو جیا جرم نہیں کر سکتی میرے پاک پیغمبر علیہ السلام اٹھے نے تے ابو بکر صدیق دے دروازے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے کنڈی کھڑکائی ہے آقا علیہ السلام اندر داخل ہوئے نے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے پاک پیغمبر میرے وال کانڈ کر کے بہ جاندے نے کانڈ کر کے بہ جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام دا اس قدر بے رخی نال بیٹھنا امی عائشہ فرما دیا نے میرے تے بڑا گراں گزریا میں اٹھ کے پاک پیغمبر دا مکھڑا ویکھنا چاہیا میرے نبی فرماندے نہیں جلس عائشہ عائشہ بیٹھ جا عائشہ بیٹھ جا امی عائشہ فرماندیاں نے میں پھر چار پائی تے بیٹھ جانی ہے میرے نبی فرماندے نے ان علممت بذنب فاستغفری من اللہ تعالی عائشہ انسان ہویا بندہ ہویا غلطی ہو جاندی ہے جرم خطا بندے کو ہو جاندہ ہے جے کو ہو گئی غلطی تے اللہ کو معافیا مانگ لے امی عائشہ فرماندیاں نے امی وال میں اشارہ کرنیا میں کہنی امی ماما دیتیاں دے بارے بڑا کچھ جان دیا ہوندیاں نے پاک پیغمبر علیہ السلام اج میریاں صفائیاں پہ مانگ دے نے امی جتنے کرن تو آڈے کار اندر میں ایام گزارے نے اج پاک پیغمبر نو دے بارے دسو نا ماؤ میں رومان کہن لگیاں نہیں عائشہ اے پوری کائنات دا امام دی اگے بول کے میں اپنے اعمال برباد نہیں کرنا چاہندی ایتھے اج کوئی اور ہوندا تے ویندی رومان اج ماں بنن دا حق ادا کر دیندی پر عائشہ میں مجبور ہوں میں کچھ نہیں کہہ سکتی امی عائشہ فرماندیاں نے میں کہ ابو جی تسی دسو نا پاک پیغمبر نو آقا علیہ السلام دے سامنے حضرت ابو بکر فرماندے نے پتر بیٹیاں دے حق اندر باپ دی گواہی کوئی نہیں منیا کردا ویر عبد الرحمن نے بھی انکار کر دیتا ہے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایدہ مطلب تسی سارے پھر جناب مجبور ہو اللہ اکبر اللہ تسی گواہی دین تو انکار کر رہے ہو لیکن میں اس رب کے التجامہ کرانگی جڑا گونگیاں نو بلانا جاند ہے جڑا ساریاں قدرتاں رکھنے والا ہے اللہ اکبر امی عائشہ فرماندیاں نے اس قدر میرے تے تنگیاں تے پریشان سوار نے کہ میں نو حضرت یعقوب علیہ السلام دا نام ہی میری زبان تے نہیں آ رہا میں کہنی جی میں حضرت یوسف دے ابو نے اپنے رب نو پکارے سی اج عائشہ بھی اسے رب نو پکارے گی واللہ المستعان علی ما تصفون امی عائشہ فرماندیاں نے میں آسمانہ والے اگر رب اگر رو پئیاں اللہ اے زمین والے تا سارے ہتھیار سٹی بیٹھے نے اللہ جو عائشہ دی عزت دا مسئلہی اللہ اکبر اللہ سونے تو ہی لجاں رکھنیاں نے امی عائشہ فرماندیاں نے ادھر پاک پیغمبر نے کپڑے درست کرنا شروع فرما دیتے نے امی عائشہ صدیقہ فرماندیاں نے پاک پیغمبر علیہ السلام دی حالت وے کر کے ام رومان کہندی عائشہ خاموش ہو جا پاک پیغمبر تے وہی آ رہی ہے اللہ اکبر لے دروں وہی دے اثار ختم ہوئے نا میرے پاک پیغمبر فرماندے نے عائشہ اٹھ کر اندر چلیے عائشہ اٹھ کر چلیے امی عائشہ فرماندیاں نے سونیا تسی تے مینوں اپنے والوں مجرم بنا چکے ہو اللہ اکبر اللہ نے عائشہ اپنے باپ دے کرو قدم بار نہیں کڈے گی جنی دیر تک عرصہ والا رب فیصلہ نہیں فرما دے گا فرمایا عائشہ اللہ نے فیصلہ فرما دیتے فرمایا سونے کیویں فرمایا مینوں بھی تے دسونا اللہ اکبر اللہ رب العزت فرماندے نے فلولا اذ سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک
سبحانک ھذا بہتان عظیم۔ سونے اینی لمان پان دی لوڑی کوئی نہیں سی، جدو سنیا سا جی ادو ہی کہہ دینا سی تے واضح جھوٹ ہے تے جنہ نے ساریاں سازشاں کیتیاں نے اللہ نے قیامت تک سازشی ٹولیاں واسطے فیصلہ اپنے قرآن وچ نازل کر دیتے، فرمایا ان الذین یرمون المحصنات الغافلات لعنوا فی الدنیا والآخرہ۔ اللہ فرماندے نے انہاں تے دنیا تے بھی لعنت برسدی رہے گی تے کل قیامت والے دن بھی برسدی رہے گی۔ اللہ اکبر، اللہ سونے غور کرنا، ذرا توجہ کرنا، امی عائشہ نو انہاں تنگیاں تے پریشانیاں چو کڈن والی کیڑی ذات ہے؟ فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ رب سونا عرش والا دکھیاں دا آسرا، رب سونا عرش والا دکھیاں دا آسرا، رب سونا عرش والا دکھیاں دا آسرا، سونے اللہ دا نام سونا ہر مرض دی دوائے، رب سونا عرش والا دکھیاں دا آسرا، ہو کے مستوی عرش تے سن دین سب دی بولی، منگدا جو اس دے کولوں بر دین سب دی جولی، در در تے نہیں منگدا اس در دا جو گدائے، رب سونا عرش والا دکھیاں دا آسرا، سونے اللہ دا نام سونا ہر مرض دی دوائے، رب سونا عرش والا دکھیاں دا آسرا۔ کچھ مقامات ایسے نے جنہ تے دعا کیتی جائے اللہ رد نہیں کردا۔ اللہ اکبر، اللہ بیت اللہ دے اندر دعا کیتی جائے، بخاری اندر بیت موجود ہے، اللہ رد نہیں کردا۔ حتیم دے اندر بیت اللہ دے اندر ایک حصہ ہے جو بیت اللہ دا حصہ ہے حتیم، اس دے اندر دعا کیتی جائے اللہ رد نہیں کردا۔ جمرات دے اوپر کئی کریاں مارن دے وقت ادو دعا کیتی جائے اللہ رد نہیں کردا۔ صفا پہاڑی دے اوپر دعا کیتی جائے اللہ رد نہیں کردا۔ زمزم پیندے وقت دعا کرو اللہ رد نہیں کردا۔ دوران طواف دعا کیجئے اللہ رد نہیں کردا۔ اور کچھ جناب وقت ایسے نے رات دے آخری حصے دے اندر دعا کیتی جائے اللہ رد نہیں کردا۔ اذان دے وقت یا جنگ ہو رہی ہے کفر اور اسلام دی، اس وقت جناب دعا کیتی جائے اللہ رد نہیں کردا۔ اذان اور اقامت دے درمیان دعا کیتی جائے اللہ رد نہیں کردا۔ سجدے دی حالت اندر دعا کرو بندہ رب دے بڑا ہی قریب ہوندا ہے اللہ دعا رد نہیں کردا۔ جمعے والے دن ایک مخصوص وقت ہے، فرمایا اس وقت اندر دعا کیتی جائے اللہ رد نہیں کردا۔ قرآن پڑھو، قرآن دی تلاوت تو فارغ ہو کے دعا کرو اللہ دعا رد نہیں کردا۔ روزہ افطار کرن دے وقت دعا کرو اللہ دعا رد نہیں کردا۔ اللہ اکبر، اللہ میرے ویر غور کرنا، ذرا توجہ کرنا، تین قسم دے بندے ایسے نے میرے مصطفیٰ نے فرمایا جنہ دی اللہ دعا رد نہیں کردا، ایک مسافر اور ایک مظلوم، اور تیسرے نمبر تے پاک پیغمبر فرماندے نے ماں باپ اپنی اولاد دے حق اندر دعا کرے اللہ رد نہیں کردا۔ اللہ خالق کائنات کو دعا ہے جس خالق و مالک نے مینوں تینوں پیدا کیتا ہے او دے سامنے اپنا سر جھکان دی، نظر و نیاز او دے سامنے اپنی آساں امیداں دعاواں کرنے دی اللہ توفیق عطا فرما دے۔ وما توفیق الا باللہ۔